یا مسلمان ویرام رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے سینے تے قرآن نازل فرمایا آکھیا میرے سونیا والضحا دے چہرے والیا واللیل اذا سجا دیا زلفاں والیا علم نشرح لکا صدرک دے سینے والیا ما زاغ البصر وما طغى دیا سونیا اکھیاں والیا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما دے سونے ہتھاں والیا قد نرا تقلب وجہک دی سونی پیشانی والیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والیا اچھی آن والیا اچھی شان والیا برے باغ والیا اے میرے جملے جتھے ختم ہونگے تواڈی سبحان اللہ دی آواز مسجد دے اندر گونجنی چاہی دیئے تاکہ تسی سبحان اللہ کہو گے اللہ تو پاکے اللہ نے مسجد جو نکل دیا ایک دفعہ بھی کہہ دیتا منوں بار بار پاک کہن والیا جا میں تینوں غلامہ تو صاف کر دیتا ہے سودا مہنگا نہیں دے سنیا دے اچھی آن والیا اچھی شان والیا برے باغ والیا برے راج والیا اور لاڑ لگے آمدی اچھی لاج والیا میرے سونیا اعلان کر دیو نا پیغام خدا بندی سنیا دے میری پاک پیغمبر دے سامنے صحابہ دی جماعت بیٹھیے تے آقا اے یوسف علیہ السلام دا قصہ اپنے صحابہ دے اندر بیان کر رہے نے قرآن سننا دارا فرمایا وقال الذی اشتراہ من مصر لامرأته اکرمی مثواہ عسى ان ينفعنا او نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الارض ولنعلمه من تأويل الاحاديث والله غالب على امره ولكن اکثر الناس لا يعلمون حضرات یوسف علیہ السلام نا اے عزیز مصر دیاں نگاواں پیاں نے تے انہاں نے بیچن والیاں نے بڑی لمبی چوری رقم مانگ لئیے انہیں پیسے لگن گے انہاں خرید لے آوے تے عزیز مصر لے کے گھر دے اندر چلا کے آوے اپنی بیوی نو بٹھا کے آنداوے آمدہ گل سننا اے ویکھو غلام ملے آوے کیڈا خوبصورت غلام ہے ایدی خدمت کرانگے ساڑی خدمت کرے گا اگر ایسانو پسند آیا ساڑی اولاد کوئی نہیں ساڑا بیٹا کوئی نہیں اور ساڑی بیٹی بھی کوئی نہیں اللہ اس مجلس اندر کوئی بے اولاد آیا اللہ صاحب اولاد بنا دے اولادہ دین والا اللہ دے اے جڑیاں آج دے دن تے راتاں نے نا اینا دن راتاں دے اندر ہر دعا قبول ہوندی دے اللہ اس ملک اندر جتنے مومن مسلمان بے اولاد نے اللہ دی قسم اکثر میریاں بہنا آکے روندیاں نے حضرت جی دعا کرے آجے اللہ اولاد دے وے اللہ جننے بے اولاد نے صاحب اولاد بنا دے آمیر ابیرہ آندہ وے اے بچہ حسین ساڑی خدمت کرے گا اگر سے اچھا لگا تے اسینو اپنا بیٹا بنا لوانگے آمیر ابیرہ حضرت یوسف علیہ السلام نو اللہ پاک نے خواباں دی تبیر دا علم بھی سکھایا وے حضرت یوسف علیہ السلام نو اس کر دے اندر اپنے بچپن دے ایام بسر کر رہے نے قرآن بولے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ
نجزی المحسنین۔ حضرت یوسف جوانی دے اندر عزیز مصر دے گھر دے اندر جوانی اندر آئے نے۔ میرے ابیر جدوں جوانی دے ایام شروع ہوئے نے، شروع کر دیتیاں نے۔ حضرت یوسف علیہ السلام دے وال انہیں دیکھنا شروع کر دیتا وے۔ میرے ابیرہ توجہ کرنا دراؤ، اور جدو نگاہاں رکھیاں نے نا تے اے یوسف علیہ السلام نا اپنے بند کمرے دے اندر ٹر جام دیے۔ انہیں لونڈی نو بھیجے آوے، یوسف نو بلایا جاوے۔ یوسف اندر آئے نے تے رب دا قرآن اعلان کر رہے وَرَابَدَتُهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ حَيْتَ لَكَ۔ انہیں دروازے بند کر لینے تے ام دیے یوسف حیت لک، میرے بال ویکھتے شہینا، میری جوانی وال ویکھ لے، میرے شباب وال ویکھ لے، میرے حسن دیاں زیارتاں تھے کر کے ویکھنا۔ اے مسلمانوں، یوسف علیہ السلام دا قد کاٹھ بھی بڑا سونا میں، رنگ بھی بڑا سونا میں، اے پلے کچھ بھی نہیں، نہ کوئی اگے وے نہ کوئی پیچھے وے۔ حضرات یوسف علیہ السلام بند کمرے دے اندر اپنیاں نگاہاں نو جھکا لے آوے۔ میرے ابیرہ عورتاں دے جتھے بچیاں پڑھ دیاں مسلماناں دیاں، انہاں کالجاں تے یونیورسٹیاں دے بار اج دا نوجوان کھڑا ہو کے غیر محرم عورتاں وال جدوں نظراں پاندا وے، نظراں ہٹاندا ہی کوئی نہیں۔ یوسف جوانی دے اندر نے تے فل جوانی تے شباب اندر نے۔ آندی یوسف قالت حیت لک، یوسف میرے وال ویکھتے شہینا۔ حضرت یوسف علیہ السلام نے اپنا چہرہ آسماناں وال اٹھا لے آوے، اور جڑا برائی تو بچنا چاہتا ہوئے تے میرا بادشاہ او دی مدد بھی کر دیندا رے۔ اور جڑا نیک بندہ ہوئے اور جڑی نیک عورت ہوئے، تو ارادہ برائی دا ختم کر دے، اللہ تیری مدد کر دے وے گا۔ اور جدو بندہ سچے دلو اللہ دے کولوں پناہ مانگ لیندا وے، آسمانہ وال چہرہ اٹھایا، اللہ سونے خوچو بچان والا اللہ تو ہے، اللہ مصر دے اندر لے آن والا بھی تو ہے۔ میں تے اگے ہی اپنے ویران دا ستایا ہویا، مینوں اپنے باپ دی یاد بھی بڑی آؤندی ہے۔ اللہ میں برائی نہیں کرنا چاہتا، اللہ میں غلام نہیں کرنا چاہتا۔ اللہ سونے جے تو مینوں نہ بچایا تے میں اس جنگل دے اندروں بچ نہیں سکدا، اللہ میں اس کمرے دے اندروں بچ نہیں سکدا۔ حضرت یوسف علیہ السلام فرمان دینے فرمایا بی بی قال معاذ اللہ انہو ربی احسان مثواي انہو لا یفلح الظالمون۔ فرمایا بی بی میں گناہ نہیں کرنا، میں برائی نہیں کر سکتا۔ تے عورت زلیخا پتہ کی آندیے یوسف میاں کہے زلیخا یوسف میاں تیرے دمد چمبے دیاں کلیاں، کہے زلیخا یوسف میاں تیرے دمد چمبے دیاں کلیاں، کہے یوسف زلیخا تائیں ہزارہ کلیاں مٹی دے بچ رلیاں، ابھی بھی میں گناہ نہیں کر سکتا، اللہ پاک دی نافرمانی میں نہیں کر سکتا۔ میرے ابیرہ تیرا خامد میرے نال بڑا پیار کر داوے، تیرا خامد میرے تھے بڑا اعتبار کر داوے، اور جس گھر دے بھی چوکھائیے اس گھر دیاں عزتاں مال نمک حرام تک دینے، اور جس گھر چوکھانا کھادا ہوئے اس گھر دیاں جڑا عزتاں مال بیندہ او انسان نہیں ہو سکدا، اور جانور تے ہو سکدا وے۔ آج ساڑھے معاشرے دے اندر جتھوں کھائی دے اتھے ہی انہاں دیاں بیٹیاں بہناں تے عزت، انہاں تے
تے نظر رکھ دینے نوجوان حضرت یوسف فرما دینے بی بی نہیں نہیں میں نہیں ہوں میں باہر جانا چاہنا حضرات توجہ کرنا تے پتہ کی یوسف ہم دینے نال فرے بلے آئیے میں نو تے اندر بار زلیخا نال فرے بلے آئیے میں نو تے اندر بار زلیخا چھوڑ پلا میں باہر جاما تے نہ کر خار زلیخا تے آپ پیغمبر باپ پیغمبر آپ پیغمبر تے باپ پیغمبر تے جد پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ تے نہیں زلیخا تیرا فرمایا زلیخا میں گناہ کرنا نہیں کرنا فرمایا اللہ پاک دے کولوں ڈر جا جڑا بندہ جوانی اندر ایک دفعہ زنا کردہ برائی کردہ اللہ دی قسم ساری زندگی دا پچھتاوا سفید کپڑا جدو داغدار ہو جائے سب نو نظر اوندائے اسی جوانی دا کوئی فائدہ نہیں جڑا بندہ جوانی دے اندر برائی کردہ زناکاری والے پاسے اونداوے حضرات عورت ہووے بند کمرہ ہووے حسن ہووے کوئی نہ بیندہ ہووے سکون اندر تنو ہووے جیڑا بندہ برائی والے پاسیوں نکل جاندہ ہے جدو ساریاں سہولتاں ہون دے باوجود جدو نکل جاندہ ہے میرا بادشاہ ساریوں دی زندگی دے اندر برکتاں دا نزول فرما دیندے نے فرمایا بی بی میں تیرے نال برائی نہیں کرنی میں خود بھی نبی ہاں میرا باپ بھی نبی ہے میرے دادا ابراہیم بھی نبی نے میرے پردادا اسحاق بھی نبی نے میں برائی نہیں کرنی یہ عمدی یوسف تے نو کرنا پوے گا حضرت یوسف علیہ السلام اکھیاں نو بند کر لیا تے آسمانہ وال اپنے چہرے نو اٹھایا سننا قرآن اللہ دا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا حضرت نبی یوسف علیہ السلام حضرت زلیخا سامنے کھڑی ہے نا حضرت یوسف علیہ السلام اکھاں بند کر لیاں نے تے آسمانہ وال دھیان کر لیا اللہ جے تو منو نہ بچایا منو کوئی بچا نہیں سکدا فرمایا میرے یوسف اساں تے تینوں خوب چومی بچایا وے اساں تے تینوں بڑے بڑے ظلماں تو بچایا وے یوسف نکل جا ایتھوں نکلنا کام تیرا ہوئے گا دروازے دے لاک کھولنا کام آسمانہ دے رب دا ہوئے گا یوسف علیہ السلام نکل پینے میرے ابی راجدو نکلے نے نا تے دروازے خود بخود کھول دے جا رہے نے میرے ابی رب دروازہ کھلے آوے حضرت نبی یوسف علیہ السلام دوڑے نے انہیں پیچھے کرتا پکڑے آوے تے کرتا پھٹ گیا کرتا اور جدو آخری دروازہ کھلے آوے مسلمانوں دروازہ کھلے آوے عزیز مصر سامنے کھڑا وے میرے ابیرہ انہیں بکھیا یوسف علیہ السلام نونا میرے ابیرہ آمدیے جلدی نال باہر آکے آمدیے عزیز مصر ایسا نوے دیاں خدمتاں دا سلا ملے آوے اے میرے نال برائی دا ارادہ رکھ دارے آوے مینو اندر لے گے آوے آج میں دوڑ دینا تے اے میریاں عزتاں لوٹ لیندہ نعوذ باللہ حضرت یوسف علیہ السلام فرما دینے یوسف میں تے تیرے نال بڑیاں نکیاں کیتیاں نے حضرت یوسف فرما دینے نہیں عزیز مصر تیری بیوی دا ارادہ میرے حق
آنکھ دے اندر ٹھیک کوئی نہیں میرے ابی رقبان بعض روایات دے اندر آؤندا وے حضرت یوسف کھڑے نے تے ایک بچہ رومدا سی اس محل دا حضرت یوسف علیہ السلام دے قریب آیا وے اے بچہ بول پیا وے تے گواہیاں دیندا آندا اے عزیز مصر یوسف قصوروار کوئی نہیں اے تیری بیوی زلیخا قصوروار اگر کرتا پچھوں پھٹے آوے پھر یوسف قصوروار کوئی نہیں اگو پھٹے آوے تے یوسف قصوروار حضرات توجہ بیکھے آوے نا تے کرتا پچھوں پھٹیا ہویا میرے ابیرات عزیز مصر کہندا وے آمدہ توڑیاں عورتاں دا مکر بھی بڑا پیڑا مکر ہویا کردا وے آمدہ یوسف میری گال سننا یوسف آرید انہادا واستغفری لزنبک انکی کنتی من الخاطئین یوسف اے گال نو چھڑ دے دوبارہ اس گال دا ذکر نہ ہوئے میرے ابی رب جدو انیاں گلاں کی تھیاں نے نا اے سارے علاقے دے اندر ایک خبراں پیر گئیاں نے عزیز مصر دی بیوی ایک نوجوان غلام یوسف تے فدا ہو گئی ہے نا انہیں تانے لوگاں نے دیتے نے تے انہیں ایک دعوت بلائیے نا انہاں ساریاں عورتانوں بلایا تے بلا کے انہاں دے سامنے پھل رکھے نے انہاں چھوڑیاں ہاتھ دے اندر دیتیاں نے تے ہم دیئے یوسف تو میری حجے بھی گل نہیں نہ ماندا ایک گل مان لے جدوں عورتاں بیٹھ جاون ایک دفعہ اتھوں گزر جاویں حضرات ساریاں بیٹھیاں نے تے یوسف گزرے نے انہاں نے اپنے ہتھاں دے اوپر چھریاں چلا لیاں نے اور حسن یوسف ویکھے آتے چھریاں چلائیاں میرے ابی جدوں چھریاں چل گئیاں نے حضرت یوسف علیہ السلام باہر آئے نے اے سارے سپاہی بیٹھے نے آمدے نے اگر یوسف نو قید کر دیو گے تے عزت بچ جاوے گی ہی آنکھوں کے قصوروار یوسف میرے ابیرہ حضرت یوسف علیہ السلام نونا ان اب جیل دے اندر بھیج دیتا گیا حضرات سننا محبت نال حضرات حضرت یوسف علیہ السلام اور جدو جیل دے اندر گئے نے تے جیل دے اندر جا کے بھی انہاں نے اللہ پاک دی عبادت نو نہ چھڑیا رات بھی عبادت دے اندر دن بھی عبادت دے اندر حضرت نبی یوسف علیہ السلام نا حضرات سارے قیدی جڑے نے حضرت یوسف دے قریب بیٹھ جاندے نے حضرت یوسف فرمان نے تسی کی دی عبادت کر دیو فرمایا اسی لات ملاد عزا حبل جڑے بوتنے اسی اور نام دی عبادت کرنے یوسف علیہ السلام فرمان دینے عبادت دے لائق اگر کوئی ذات او آسمان نام دے رب دی ذات اے نام دے کولو نہ توانو کوئی نفاوے اے نام دے کولو توانو کوئی نقصان نہیں دے میرے ابیرہ توحید دی دعوت دیتی حضرت نبی یوسف علیہ السلام نے میرے ابیرہ جدو جیل اندر گئے نے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ بیٹھیاں دو قیدی حضرت یوسف دے سامنے آ جاندے نے آکے آمدے نے یوسف علیہ السلام قال أَحَدُهُمْ إِنِّي أَرَانِي آسِرُ خَمْرًا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكله الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين فرمایا یوسف اسان دوما نے خواب وکھیے نا اگر وہ دی تعبیر کرے گا سانو
فائدہ بڑا ہوئے گا آمدہ میں خواب کیے نا کہ میرے سار دے اوپر روٹیاں دے ٹکرے پینے آسمانہ تو چیلا آمدیاں نے اور روٹی دے ٹکرے اٹھا کے لے جامدیاں نے تے دوسرا آمدہ میں خواب کیے نا میں بادشانوں جوس پیا پلانا وا پھلام دا رس پیا پلانا وا فرماندے نے انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین اے سارے کہندے نے یوسف آمدے نے یوسف فرماندے نے کی امید رکھ دے ہو فرمایا یوسف جڑی صدا دینے ہم دے دے حضرت یوسف فرماندے نے جاؤ آج میں تانوں سارے آنوں معاف کر دیتا وے اے معاف کر دیتا وے آج کئی قربانیاں کرنے والے آنے انہاں دی بہن ناراض معاف نہیں کر دے اے باپ ناراض معاف نہیں کر دے قربانیاں زیادہ کر دینے لیکن اپنے رشتہ دارانوں معاف نہیں کر دے حضرت یوسف نے ایک کردہ دیتا وے فرمایا جاؤ میرے باپ نو لے کے مصر وال آ جاؤ بڑی دیر ہو گئی ہے باپ نو ویکھیا کوئی نہیں اے سارے خوشی دے نال واپس آئے نے میرے ابی رب تے فرماندے نے بابا او جڑا مصر دا بادشاہ وے او کوئی غیر نہیں ساڈا ویر یوسف ہے انہیں بلایا چلیے تے باپ جڑا روئی جامدا وے آندا میں تانوں آکھیا سی نا میرا یوسف زندہ ہے یوسف زندہ ہے میرے یوسف نو کچھ نہیں ہو سکدا اینا سے نہ کرتا دیتا وے تے کرتا ہاتھ دے اندر پکڑ لیا اور کرتا یوسف والا تے پکڑ حبیب حقانی پڑھ بسم اللہ اکھاں اوپر تے لایا پیار نشانی پال وچ اکھاں روشن ہویاں تے زیبوں نوروں پڑیاں پھر کاریگر قدرت والے رنگ دشالے تریاں میرے ابیرہ 200 اونٹ بھیجے آگے استقبال واسطے بھیجے آوے آسمان دے فرشتے جیڑے نے اور نوالا کے ہم دے اندر اتر جاندے نے حضرات فرشتے ہم دی آمد ہوئی ہے نا حضرات یوسف علیہ السلام انتظار اندر کھڑے نے ادھر نبی یعقوب اپنے سارے انو لے کے آ رہے نے اے باپ بیٹے دی کرن زیارت تے نوری فوجا آیاں نال محبت چارے طرفوں ادبوں صفا بنایا اے سونا گھوڑا تے سونا یوسف تے سونا حسن سہاوے اور جس وال نظر مبارک پاوے تے طبق زمین کھلاوے میرے ابیرہ سامنے باپ کھڑا وے اور کئی سال گزر گئے اپنے بیٹے نو ویکھیا کوئی نہیں ویکھیا کوئی نہیں آج جنہاں دے پتر فوت ہوئے نے آج ماں باپ بڑھاپے دے اندر بھی اکثر روندے ہوئے نظر آندے نے آندے نے حضرت جی ساڈا پتر جوان فوت ہو گیا وے اے دکھ ہوئی جان سکدا وے اور جدے دل تے چوٹاں لگ دیاں نے اور دکھیے دی گل دکھی آئی جانے تے سخیے نو کی خبرہ پیارے جنان دے اے موت نے مارے تے تک تک روم دے قبرہ میرے ابیرہ سامنے باپ آیا وے حضرت یوسف اپنی سواری تو اترے نے تے دوڑ کے اپنے باپ دے سینے نال لگ جان دے نے اے سارے لوگ رو رہے نے تے یوسف علیہ السلام اپنے باپ نو سینے لایا کدی پیشانی دا بوسا لیندے نے نالے روندے نے تے باپ بار بار کہندا وے آندا پتر مینوں دس تے صحیح نا انہاں تیرے ویراں نے تیرے نال کی سلوک کیتا وے اے موڑ موڑ پوچھے کیوں کر تینوں تے بھائیاں دکھ پہنچایا اے موڑ موڑ پوچھے
کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا نا فرمانیوں ڈر کے یوسف تے تھوڑا حال سنایا گش پہ گیا نبی یعقوب نو تے دردوں طاقت ہوش نہ کائی حیرت اندر بیٹھا یوسف تے راوی خبر سنائی دلوں یقین یوسف نو ہویا جے میں اج حال سناواں ہووے شہادت باپ میرے دی تے روندا مر جاواں حضرت یوسف علیہ السلام دا اے جڑا سارا قصہ اے دے اندر سبق ملدا وے اے اس میں شاہ جائے تے صبر کرنا اے کوئی برائی دی دعوت دے وے تے اونوں ٹھکرا دینا رب دی رضا دی خاطر جدوں پریشانیاں اے پہاڑ ٹوٹ جاون تے اللہ دی رضا تے راضی رہنا حضرات جدوں کوئی جدا ہو جاوے او دی جدائی دے اندر آنسو بہا کے اپنے آپ تے کنٹرول کر کے رب دی رضا تے راضی رہ کے ایک کہنا جڑا کلمہ حضرت یعقوب نبی نے آکھیا انما اشکو بسی و حزنی الاللہ صبر کر کے صبر دا دامن نہ چھڑیا اللہ پاک نے رحمتاں دا نزول کر دیتا ہے صبر کرنے والا جدوں صبر کردا اللہ پاک بچھڑیاں نو بھی ملا دیندا ہے اللہ کے دعا ہے جڑا قصہ یوسف ہے اللہ سانو ساریاں نو اس تے عمل کرم دی